ربیع النور شریف دا، ربیع الاول شریف دا ماہ مکرم ان قریب تشریف لے کے آ رہے ہیں۔ اہل سنت و جماعت دے چہرے نبی پاک دے میلاد دی خوشی چ پہلے ہی فلاں دی طرح الحمدللہ کھل گئے۔ اساں ربیع الاول شریف دیاں تیاریاں اپنے گھراں شروع کر دتیاں، اپنے بنیریاں تے نبی پاک دے میلاد دا جھنڈا لگا کے، سینیاں تے حضور دے میلاد دا بیج لگا کے، گھر گھر وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود شریف دی محافل نو سجا کے، آقا نعمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ اپنی اپنی ارمغان نیاز پیش کرن واسطے اسی سارے حاضر ہاں۔ اج دا عنوان مینوں نوجواناں نے فرمایا کہ سانو اج حضور دا بچپن سناؤ، تو انشاءاللہ العزیز اسے ہی موضوع تے میں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی، جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا اس رسول دا تعارف ہے کہ ایدہ تذکرہ تساں انجیل وچ بھی پڑھیا تے تورات وچ بھی پڑھیا۔ قرآن مجید اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے اپنے محبوب دا میلاد بھی بیان فرمایا، اور کونین دے والی صلی اللہ علیہ وسلم دیاں عظمتانوں بھی بیان فرمایا۔ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، آج جڑا لفظ امی ہے، ایدہ علماء نے بڑے سارے ترجمے ایدے مطلب لکھے نے۔ لفظ امی دا عمومی ترجمہ جڑا علماء فرماتے نے وہ یہ بھی کہ جڑا کسے استاد دے سامنے زانو تلمذ طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں امی کیا جاتا ہے۔ کسے ہور دا امی ہونا عیب ہے، پر کملی والے دا امی ہونا میرے نبی دی عظمت ہے۔ تاریخ عالم گواہ کہ کملی والے کسے استاد کلو، کسے انسان کلو نہیں پڑھے۔ کوئی انسان دعویٰ نہیں کر سکتا کہ میں محمد دا استاد آتے میں انہاں نو پڑھایا۔ پھر کملی والے نو کنے پڑھایا؟ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا۔ یا اللہ قدروں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، انسان نو بعد چ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی۔ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم اللہ کو پڑھ کے آئے۔ یاد رکھیے گا کہ نبی آ کے نہیں پڑھ دے، نبی پڑھ کے آندے نے، نبی آ کے نہیں بن دے، نبی بن کے آندے نے۔ اس آیت مبارکہ چ لفظ امید تذکرہ اللہ کریم نے فرمایا۔ لفظ امید ہور بڑے معنی نے، مگر جڑا ترجمہ حضرت مفتی احمد یار خنینی گجراتی رحمت اللہ علیہ نے فرمایا، میرا دل کر دے کہ میں اس معنی پہ آج گفتگو عرض کرا۔ نبی پاک دے میلاد شریف دا مہینہ آ گیا، استقبال ربیع الاول شریف دی اتنی خوبصورت محفل سج گئی۔ تو اس ماں دا ذکر نہ کریے جنہیں سانو کملی والے ورگا نبی عطا کیتا ہے۔ ایک بار یہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ جنہیں جنہیں ہاتھ ڈیڑا چکے گوڑے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو، اچھا کر کے تھے اچھا جا بولو سبحان اللہ۔ میں کملی والے دی امی دا ذکر کرن لگا، جنہوں اپنی امی نال پیارے نہ او بندہ بولے سبحان اللہ۔ میں نو تسی پرچی بھیج دیو، انہاں نو تسی بھیج دیو کہ ماں دی شان سناؤ۔ کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے۔ میں اس ماں دا ذکر چھیڑن لگا جس کملی والے دی امی دا نام لئیے، کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاتی ہے۔ راتی بھی میں تے بھائی عابد خیال صاحب لاہور کٹھے سان جشن داتا علی حجویری دے اندر، الحمدللہ اج بھی کٹھے ہاں۔ وہ این آکھن کے راتی لاہورو تو سائنی سبحان اللہ کروائیے تے اے سمندری والے تواڈے کول بول دے ہی نہیں۔ انہاں لاہور جانا ہے، میں سیالکوٹ جانا ہے، ساڈا گزارا ہو جائے صبح تک، اینی اچھی سبحان اللہ کو۔ ماجد صاحب نے بھی یقیناً اپنی حاضری پیش کیتی ہوئے گی تے انہاں نے بھی ماشاءاللہ محفل دا آغاز میں کہہ رہے سن کہ اگلے سال دا ٹائم اتھے ہی دے کے جاؤ، تے میں کہا انشاءاللہ میں ضرور پھر حاضر ہوماں گا، زندگی رہی تو جتنے بیلی سمندری تو آئے نے، اس سارے ہر محفل چ حاضر ہوندے نے، فیصل آباد تو بھی آئے نے، گجرے تو بھی آئے نے، جھنگ تو بھی آئے نے۔ اللہ تعالیٰ سارے دی حاضریاں قبول فرمائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا حج اپنے ابو نال کر کے آوے۔ ہون جڑا یہ اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے۔
یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آ پاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دی محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام تے رکھیا جے پھر حولا بولو اچھا بولو سبحان اللہ آج فرشتے جھک جھک 445 وال ویکھن کتھے نبی دا میلاد پیا ہوندا ہے کتھے سنی سبحان اللہ پہ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے ارشاد فرمایا او لوگ جڑے اس رسول دی اتباع کر دینے جڑا رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے حضرت مفتی احمد یار خنینی گجراتی فرما دینے امی جو نکلی امدہ منی مائے جی میں مکہ المکرمانو ام القرآن کیا جاندہ ہے جی میں نمسور فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے پر جدو کملی والے دی باری آئی فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے یا اللہ انج تو عرف کیوں کرا رہے آئے فرمایا دنیا والیوں جویں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما وچ آمینہ ورگی ماں کوئی انہیں جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ آجو کہہ دیں مبتہ لے کے آئے جنہوں سمجھ آئی نہ اچھا بولے سبحان اللہ بھائی میں بار بار کہہ رہے ہیں جنہوں حضور دی امی دے ذکر نہ پیارے نہ اچھا بولے سبحان اللہ اللہ نے فرمایا النبی الامی او نبی ہے جڑا ماں والا نبی ہے ماں والا نبی کائنات تُسے بھی پڑھ لو تُسے بھی پڑھ لو آمین جتھے بھی آوے کھونا چار کلی ٹوپی سر دے ہوتے کسے پہنی ہے سمجھ آیا کرو کو نقش بندی مجددی بابا ہے تے نقش بندیاں دا جڑا مین ہیڈ آفس ہے چورہ شریف ہے اے موری شریف ہون پاویں موڑا شریف ہون پاویں خواجہ نویس صاحب ہون جتنے بھی کوئی نقش بندی بابا بیٹھا ہے سمجھ آیا کرو چورہ شریف دا فیض آیا بے اے اللہ اللہ کرنے سکھائی ہے بابیاں نے کہ او جنہاں نے بابیاں کو سکھی ہوں دیو پھر انجی اللہ اللہ کر دینے پھر دل بھی اللہ اللہ کر دینے تو گرامی قدر حضرات میں انہاں بزرگان اور دوستانو سالے پیر بھائیانو ہدیہ تبریک پیش کرنا ہون اچھا سبحان اللہ فرماؤ پڑھ واپس چلیے بھائی اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل کہ کوئی آیت نہیں جدے اللہ نے نبی دی ماں دا ذکر فرمایا سنیے دوسری آیت مبارکہ فرمایا فتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین اللہ نے ارشاد فرمایا کملی ہی والے آئے
آدم تو لے کے آمینہ تک جتھے جتھے میں تیرا نور رکھے آؤں فرمایا ساری میری ذات نو سجدہ کر دے رہے نے فرمایا وَتَقَلُّبَكَ بِالسَّاجِدِينَ پروردگار نے فرمایا سارے میری ذات نو سجدہ کر دے رہے نے اسے واسطے کملی والے نے ارشاد فرمایا میں پاک پشتہ تے پاک رحمہ جو گزردہ اپنی ماں آمینہ دی گودی دے اندر آیا ادھا ترجمہ پنجابی چینج کر لینے آؤ کسے عاشق نے فرمایا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دماغ ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا دماغ ورگی سارے جگ ماں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگہ وچ ماں کوئی نہیں اونجتے مریم بھی نے آسیہ بھی نے حوا بھی نے سارا بھی نے حاجرہ بھی نے خدیجہ بھی نے پر میرے آقا دی ماں ورگی سارے جاگے چ ماں کوئی نہیں اور جس ماں دی خدمت لی نبیاں دی ماما آ جا میری ملت دے نوجوانوں حضرت سیدہ آمینہ پاک مدینے چ پیدا ہوئیاں آپ دے بچپن دے واقعہ کتابہ چو مل دے کہ آپ دے بچپن دے اندر مدینہ طیبہ چ ایک عورت آندی سی جدا نام سی سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن نجومی عورت سی کاہے نا ہتھاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے اس عورت دے متعلق سیرت حلبیہ چ لکھیا کہ اے عورت جدو پیدا ہوئی تھی اے دے باپ نے انہوں وکشیا ہی نہیں غلام نے جا کے دے باپ نو دسیا کہ بچی پیدا ہوئی رنگ کالا اکھیاں نیلیاں نے عرب دیو جاہل باپ جڑے خوبصورت بچیاں نو زندہ دفن کر دے انہیں سنیا کہ کالے رنگ دی نیلیاں اکھیاں والی بچی پیدا ہوئی باپ نو خیال آیا بچی منحوس ہے انہیں اپنے غلام نو آکھا کہ انہوں زندہ ہی دفن کر دے زندہ دفن کر دے غلام کہتا جدو میں دفن کرن لگا تے میں قبر بنائی نا تے بچی نو وچ رکھن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز ہی نہ ماری او غلام کہتا میں دائیں بائیں دیکھیا میں نے کوئی نظر ہی نہ آیا اپنا وہم سمجھ کے دوسری مرتبہ دفن کرن لگا پھر آواز ہی نہ ماری کہتا پھر ارد گرد ویکھیا کوئی نظر ہی نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز ہی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے غلام اس بچی نو گھر لے گیا انہوں پال کے جوان کی دا یہ بچی جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ بہت بڑی نجومی عورت بنی ہاتھ دیگا لکھینا ویخ کے تقدیرہ دس دے دیئے غیر مرئی جڑی مخلوقات نے انہاں اللہ دا رابطہ سی کدے کدے مدینے آ جاندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھلو جاندے نے اے لوگاں دے بچے دی ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس رہی ہے نوجوانوں سیرت الانبیاء دے اندر آندا ہے ایک دن سیدہ آمینہ اپنے بچپن اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہی اچانک شور اٹھیا سودا بنت زہرا آئی ہے سارے لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھڑے ہو گئے سیدہ آمینہ پاک بھی کتاری چ کھڑیاں ہو گئی جن ویلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی ہے بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ کہن لگی ہذہ النذیرات او تلد النذیرات کہن لگی میرا علم آخد ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا
آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی. سیدہ آمینہ دا بچپن جی بیخ کے لوگ کہتے سن آمینہ کسی نبی دی ماں بنے گی, کسی نبی دی ماں بنے گی. ادھر سیدہ آمینہ جوان ہو گئی ہیں, ادھر حضور دے ابو جی حضرت عبداللہ مکہ چ جوان ہو گئے. نبی کریم دے دادا جی فرماتے ہیں ایک رات میں طواف کعبہ کر کے حتیم کعبہ چ لیٹ گیا. ادھی رات رات ڈھلی تے فرماتے ہیں میری آنکھ لگ گئی تے سونا جا بابا میرے خواب وچ آیا. تے بابا کہنے لگا کہ جدو صبح اٹھیں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا. اتھے وہاں بھی عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر دا رشتہ تے نکاح آمینہ نال کر کے آ. آپ فرماتے ہیں میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا لوگ مینوں ابراہیم آکھدے نے, میں اللہ دا نبی جد الانبیاء ابراہیم خلیل اللہ. نبی پاک دے دادا جی صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا, مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے ٹرے ٹرے مدینہ طیبہ آئے. پوچھیا گیا کہ اے وہابی بن عبد مناف کون ہے؟ آکھیا گیا تو ہاڈے بچپن دا یار وحیب بن عبد مناف دا چھوٹا بھائی ہے وہابی بن عبد مناف. جا کے دروازہ کھڑکایا. نبی پاک دے نانا جی باہر آئے. نبی کریم دے نانا جی نے دیکھا کعبے دے متولی آئے نے, کعبے دے متولی آئے نے, عرب دے سردار آئے نے. نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی, خدمت تواضع کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ اشارہ کر کے فرمایا میرا پتر عبداللہ ہے. پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے, میں اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تو اڈی ہے. فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے, لوگ نوجوان دا کردار پوچھ دینے, او دا خاندان کاروبار پوچھ دینے. پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دے میں. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ رشتہ دے ماں جیڑا بابا خواب وچ تینوں ملی ہے, 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا. پتہ چلیا اے کوئی عام نکاح نہیں سی, کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے, کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ نے رشتہ کرایا. اور نوجوانوں جیڑی بارات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے, باراتی تے فرشتے ہی بن کے آئے ہوں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے میں نو نہیں پتا لنگر ہے کہ نہیں, پر مہربانی کرے کو اچھا لو جی بیلی آخ دینے کہ مغرب ٹائم دا شروع ہوئے تھے, یہ دا مطلب کھا کے بیٹھے ہو. ایک کام تو سا ماڑا کی تھا ویسے ساڑھے سیال کوٹ کہندے نے کہ بھوکا بٹیرہ بہت لڑتا ہے. ساڑھے سیال کوٹ یہ بھی کہندے نے کہ جدہ کھائیے ادا گائیے. جدی امی نے 10 کے بھیجے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے چو بیٹھا جیڑا حضور دے لنگر تے پال دا اچھا بولے سبحان اللہ. اسے محفل چ بیٹھے میرے نبی دی امی تے ابو دا وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا. 3 دن برات مدینے رہی. 3 دن دے بعد جدو برات مکے آئی تے سیدہ آمینہ دلہن بن کے مکے آئی. آپ فرما دیا کہ میں اس گل تے ناز کراں کہ جتھوں آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے, تے جس گھر وچ آئیاں تے کائنات دا اتنا معزز گھر ہے کہ جنہ دی گلی چ لوگ گردن تے نگاہاں چھکا کے گزرتے رہے. سید آمینہ فرما دیا جدو میں پہلی نظر عبداللہ نو ویکھیا تے میں حیران ہاں ایڈا سونا. ایک وادی مصر دا یوسف ہے, ایک وادی بطحا دا یوسف ہے. اس باپ دے 10 پتر تے وچوں سونا حضرت او دے 12 پترا چو سونا یوسف ہے. ادھر 10 پتر نے تے وچوں سونا عبداللہ ہے. او بھی باپ دا لاڈلا, اے بھی باپ دا لاڈلا. او بھی بچھڑیا, اے بھی بچھڑیا. ادھے تے بحث کرا وقت درکارے. آئیے گرامی قدر حضرات, جدو نکاح نو 3 مہینے گزرے نا
ایک دن نبی پاک دے دادا جی گھر آئے تھے، آپ نے گھر آ کے نہ تے فرمایا عبداللہ پتر ہوں تو جوان ہے، شادی شدہ ہے، تے بے شک لاڈ لائے پر پتر ہن کو کاروبار نہ کریے۔ عرض کی تھی بابا جی سر تسلیم ہم جو مزاج یار میں آئے۔ آپ نے فرمایا بیٹا میرا قافلہ تجارت دا ملک شام جا رہے، میرا دل کردا اس باری قافلہ تسی لے کے جاؤ۔ حضرت عبداللہ تیار ہو گئے، سیدہ آمنہ نو خبر ملی تے آپ کمرے دی نکر چ بیٹھ کے رو رہی ہیں کہ اج تے نکاح نو 3 مہینے گزرے نے۔ آپ رو کے کہنے لگی میں تے عبداللہ اج رج کے ویکھیا بھی نہیں۔ حضرت عبداللہ فرمان لگے آمینہ 1 مہینے ملک شام جاندیا لگدا ہے، 1 آندیا لگدا ہے، 1 مہینہ میں ملک شام گزارا گا، 3 مہینے بعد پھر ملاقات ہوئے گی۔ نوجوانو حضرت عبداللہ نو سیدہ آمینہ نے روندیاں ودیا کیتا۔ اج میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی تو ساں ویکھیا لوگاں نو بخار ہویا تے لوگ بخار دی شدت نال فوت ہو گئے۔ انجی اس دور دے اندر بھی بخار دی وبا پھیل گئی۔ مدینہ طیبہ تے ارد گرد بخار دی وبا پھیلی تے حضرت عبداللہ مدینے پہنچے نا تے خیال آیا میرے نانکے بھی نے تو سسرال بھی نے، میں تھوڑے دن اتھے رک جاواں۔ آپ رک گئے تے قافلہ ملک شام چلا گیا۔ اتنا بخار حضرت عبداللہ نو ہو گیا کہ اس بخار دی شدت دی وجہ تو نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی چ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ مدینے والیاں تے نانکے والیاں نے مدینے قبر بنا دی تھی تے مکے پیغام بھیج دیتا۔ ہن ذرا دل تے ہاتھ رکھ کے سنیو، ادھر پیغام مکے پہنچیا، ادھر سیدہ آمنہ حضرت عبداللہ دا انتظار کر رہی۔ پیغام مکے پہنچیا تے مکے دی ہر گلی چ کوہرام مچ گیا کہ وادی کے بتہا تے حجاز مقدس دا یوسف چلا گیا۔ سارے انہوں خیال ہے بھی کہ حضرت آمنہ نو کون دسے کہ حضرت عبداللہ فوت ہو گئے نے۔ نبی کریم علیہ السلام دے دادا جی ایک دن روندیا گھر آئے، آ کے سیدہ آمنہ پاک دے سر تے ہاتھ رکھے نا پیار نال تے رو کے فرمان لگے بیٹی آمنہ صبر کری۔ حضرت آمنہ فرما دیا میرا کلیجہ مون ہوا رہا، تو رو کے فرما دیا بابا کھادا صبر کرا۔ آپ نے ارشاد فرمایا بیٹی جی دیاں اڑیکاں کرنیوں نے آنا کوئی نہیں۔ سیدہ آمنہ دے دل دی دنیا اجڑ گئی، دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے، آباداں مار دیاں نے، ٹر گئے نے اے دلدار دلاں دے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آرام تئی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آرام۔ سیدہ آمنہ دن بھی روندیاں رات بھی روندیاں نہیں۔ نوجوانوں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا، ادھی رات ویلے روندیاں کعبے سے اندر آ گئی۔ کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ، میرا 10 پترا جو لاڈلا عبداللہ ٹر گیا ہے۔ عرض کی تھی یا اللہ بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا، یا اللہ آمنہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی۔ عرض کی تھی یا اللہ آمنہ نو ایک پتر دے دے، او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں، میرے دل نو بھی سکون آ جائے۔ کعبے کی آواز آئی رونا، تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے، اساں آمنہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے، جڑا دو جہانا دا سکون ہوئے گا۔ سیدہ آمنہ فرما دیا نے ادھر نبی کریم دے دادا جی دعا کر رہے، فرما دیا نے رجب دے مہینے دی جمعے دی رات ادھی رات ویلے روندیاں روندیاں فرما دیا میری اکھ لگے گئی، سونا جیا بابا میرے خواب دے اندر آیا، کہن لگا بیٹی آمنہ رویا نہ کر۔ فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا، فرمان لگے بیٹی رونا میں تینوں مبارک دینے آیا ہوں۔ فرما دیا میں بابا جدہ سائیں تر جائے انہوں کا مبارک پہ دینا ہے۔ بابا کہنے لگا بیٹی رونا
میں تینوں مبارک دینے آیا محمد امام بنن والی ہے فرما دیا بابا مبارک دے کے ٹرے آؤ میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی پہچانے نہیں کہ بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دھیان نال ویکھ لے لوکی مینوں آدم آکھ دے سید آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے جب پھرنی آؤ فرما دیا میں حیران آؤ جیڑا پتھر میرے قدموں دے تھلے آدھے مینوں چکدا ہی نہیں فرما دیا میں قدم رکھنی پتھر پگھل کے موم بن جاندا فرما دیا رے اج پتھروں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگھلنے سونایا لین دے پڑیاں پڑیاں پگھل جانا اسی پگھل لیا ایتھے بڑے بڑے دل پگھل جانے قرآن چا اللہ نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعْهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدِ اللہ فرماتا اساں داؤد تے فضل کیتا وہ لوہے نو ہاتھ لگاندا ہے تے لوہا پگھل کے موم بن جاندا ہے وہ سمندری والے ہو 445 والے ہو جدے اتے رب فضل کرے وہ تے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگھل جائے تے اس ماں دے قدمہ تھلے پتھر کیوں نہ پگھلنو جدے وچ خدا دا سارا ہی فضل پہ واسطہ ہے جدے چ فضلن کبیرہ پہ واسطہ ہے پتھر سلامیاں دیکھ کے کہتے ہیں آمینہ او ہون والا ہے جنہیں پتھروں تو بھی کلمے پڑھا لینے نے جنہیں گونگیاں نو بھی بلا لینا ہے اجازت ہوئے تے پڑھا تھوڑا جا حولا بولے بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے قیامت تک خود نسل چا حافظ قرآن پیدا فرما جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اپنی امی تے ابو نال ایسے سال رمضان شریف پہ چپڑا کر کے آوے پتھر بول کے کہنے لگے آمینہ ہونا بالا ہے او پتھران تو کلمے بڑا جاندائے تے سکیاں کھجورا اگا جاندائے او پتھران تو کلمے بڑا جاندائے تے سکیاں کھجورا پڑھو یا نہ پڑھو نصیب اپنے اپنے نے میں تے پڑھ جانا ہے ساڑی تے بابیاں ڈیوٹی ہے لائیے کہ تو بس بھائی حضور دے ذکر کرنا ہے اساں تے کر جانا پر میرا دل کردہ آئے ہو تے سخی دے بوے آئے ہو خالی نہ جائے ہو میرے بابا جی حضور تاجدار چورہ شریف ایک جملہ فرمان دے ہوتے سب کسے مائی وڈیری نے کانے چا کوئی سونے دا بندہ کوئی بالی پہنی ہوئے تے کان گل جے نا تے او اتار کے رکھ دے دی تے کہن دی پاٹھ پاوے او سونا جڑا کنہ نو گالے تے میرے بابا جی فرمان دے ہوندے سان پاٹھ پاوے او زبان ہو جڑی کملی والے دی نات ہی نہ پڑھتی کی کرنی ہو زبان جڑی کھاوے تے حضور دا صدقہ تے کملی والے دی نات دی باری چپ کر جائے ہن جڑا جڑا حضور دے لنگر تے پالدا او بندہ اے اج کر کے ہاتھ کھڑے کرے اے کھڑے کرے اس طرح ایتھے رکھیو میں ویکھنا کنے بلا نہیں کھڑے کیتی جڑا کمائی تے پالدا بے شک نہ بولے پر جدا لنگر مدینے آندا او بندہ ایتھے ہی ہاتھ رکھ کے نا ہن مل کے میرے نال سارے پڑے آج سارے لہرا کے آکھو او پتھراں تو کلمے بڑا جاندا اے تے سکیاں کھجورا اگا جاندا اے اوٹ بیڑے ترا جاندا اے اوٹ بیڑے ترا جاندا اے اوٹ ترا جاندا اے اوٹ بیڑے ترا جاندا اے اوٹ بیڑے
ترا جاندا ہے تے گونگیاں کی گلاں کرا جاندا ہے او گونگیاں کی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا ماشاءاللہ فضیلت الشیخ قاری القرآن جناب یاسر آدم تنزانیہ افریقہ تو ماشاءاللہ تلاوت لی تشریف لکے آئے میں انہانو بھی خوش آمدید کریں ماشاءاللہ انہیں ایک باری اچھا بولو بلا قاری صاحب نے دسو تم سکھے میں سبحان اللہ پہ آخر بھائی انجا نہیں تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ وہ جنوبی افریقہ تو آئے نے تنزانیہ تو آئے نے تھے انہیں سبحان اللہ تیاب کھنا کہ مدینے تک آواز چلی جاؤ سبحان اللہ بھائی سبحان اللہ گرامی قدر حضرات ہوں میں لمبی گفتگو نہیں کردہ قاری صاحب آگے نہ دی تلاوت بھی تو سا سننی ہے آؤ جدو آئینہ پھر 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا اور رات جس رات سویرے تے رب سلام کردہ سید آمینہ فرما دیو سرات میں گھر وچ کلی سا آپ ارشاد فرما دیا کہ اچانک میں انج لگا کہ بچے دی ولادت دا ویلا قریب آگئے آپ فرما دیا میں روح کے عرض کی تھی یا اللہ دنیا دی کوئی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آج آدھے تو میں تیرے محبوب دی ماما میری خدمت لی کوئی نہیں آپ ارشاد فرما دیا نا اچانک میں بیخنیاں میرے کمرے چی 4 عورتیں دائیں رویاں فرما دیا میں پوچھنیاں نہیں کونو ساریاں تو بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حوائی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماؤ تیسری کہن لگی میں فیرون دی بی بی آسیہ ماؤ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آیا ہوں کہن لگی مقدرہ دے ناز کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آیا ماں فرما دیا 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں فرما دیا خرج منی نور فرما دیا پر کملی والا نور بن کے میری گودی دی اندر آ گیا فرما دیا اینا نور چمکیا اینا نور چمکیا اینا نور چمکیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا جڑا کملی والے دا میلادی بن کے آئے انج ہاتھ کھڑے کرے جنہوں حضور دے میلاد دی خوشی ہے ایتھے سارے بھائی بیکھو کنہ نہیں آ چکے بے شک نال دا بیلی سارا کرا دیو حضور دا میلاد ہے دور دنیا تو اندھیرا ہو گیا تے آ گیا سونا سویرا ہو گیا ایتھے یاد رکھ کے میری گل سن لو ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں اچھا بولو ماشاءاللہ ایک باری اندر جھاتی مار جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے جب میں نے سچی دسیو ایمان والیو جڑا تو ہاڑے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کے دا کہ جے اے سارا سویرا کملی والے دا ہے مل کے سارے پڑی آئے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ
اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا. سیدہ آمنہ فرما دیا نے کہ حضور آئے تے سجدے دی حالت چاہتے لب پہ ہلدے سن. فرما دیا کن لا کے سنیا تے آواز آئی رب حبلی امتی. رج کے میلاد منایو اس وری حضور دا انہوں سجدی سچی دا سو تو تے سجدے چ سبحان ربی الاعلی پڑھنا ہے تے جڑا سجدے چ بھی رب حبلی امتی پڑھ دے تیرا اس نبی دا میلاد مناون نو دل نہیں کردا. جڑا نبی آوندے تینوں یاد کرے جاندا بھی تینوں یاد کرے. امتی پوچھدا ہے نبی دا میلاد مناونا کتھے لکھیا او جھلیا نبی تے ہر سال نال تینوں یاد کرے تو کلمہ نبی دا پڑھ کے پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے. اس سنیا دے دل تے لکھیا ہے. اس ساریاں قرآن تے حدیث دیاں کتاباں چ لکھیا ہے. رج کے میرے نبی دا میلاد منایو. انشاءاللہ اگلی باری آیا تو میں اتھوں گل شروع کرنی ہے. اج میں تانوں میلاد تک لے آیا. بس ایک بچپنے رسول دی گل سن لو چھوٹی جی تے میں اجازت چاہواں. اما حلیمہ دے گھر جدو حضور گئے نا بچپنے مصطفیٰ اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا پھاتی صورت پہ لاکھوں سلام. اما حلیمہ فرما دیا نے جنہ عام بچہ ایک سال چ وددا ہے نا نبی پاک اتنا ایک مہینے چ ود دے سن. جنہ عام بچہ ایک مہینے چ وددا ہے حضور ایک دن وچوں نہ ود دے سن. فرما دیا نے اجے 3 مہینے دی عمر تے میں گھر دے کام پہ کراں تے ویکھیا نبی پاک ایک ہاتھ زمین تے ایک دیوار نہ لگا کے اٹھن دی کوشش کر رہے. مینوں خیال آیا حضور کدھر ڈگ نہ جاون. فرما دیا میں دوڑ کے قریب آئی تے کملی والے ٹر پے. ہن انج کریو اج گھر جاؤ گے نا تے اپنی امی کول پوچھو امی جی جدوں میں پہلے دن ٹریا سا تانوں کی ہویا. پھر امی دسے گی پتر جدو پتر ٹردے نا تے ماما نو چاہی عجیب چڑھ دے. ماما اپنی ماں نو فون کر کے دس دیا جو میرا پپو ٹریا تے ویڑا حلیمہ دا ہوئے ٹردہ کملی والا ہوئے. اس ویلے اما حلیمہ نے لوری دیتی. فرما دیا نے بے بانکیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کرے تے کھیڈ ل میری گود اندر بے تم بار نہ کھیڈن جایا کرے. بے تم چڑے جبانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی. میں بھی منا کے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا کرے. فرما دیا میں بھی منا کے ویکھ لواں تو کدے کدے رس جایا کر. اگلے سال آئے تو تانوں مکمل بچپنے مصطفیٰ بھی سناواں گے انشاءاللہ. ایتھوں ہی بات آغاز کریں گے. میں پوری انتظامیہ نو ہدیہ تبریک کو محبت پیش کرنا اور مبارکباد پیش کرنا کہ اللہ کریم نے فضل کیتا تے تواڈے بیڑے ایڈا سونا نبی پاک دا میلاد سج گیا. اللہ کریم اس میلاد دے صدقے سنیاں دے ویڑے تے بنیرے تے ڈیریاں نو انجی شاد و آباد